محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون ولا تحسبن الله غافلا اللہ نو بے خبر مت سمجھو اما یعمل الظالمون جو لوگ ظلم کر رہے ہیں ہمہ قسم دی حمد و ثنا کبریائی بڑائی اخدائی تنہائی شہنشاہی بادشاہی ہر قسم دی بڑائی اللہ وحدہ لا شریک کی ذات پاک واسطے جس کائنات کا خالق مالک رازق حاکم اور ہر چیز کا مالک ہے درود و سلام امام المرسلین رحمت للعالمین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی دیکھون عزیز بھائیوں قابل احترام بزرگوں اور نوجوان ساتھیوں اور بابردہ اسلامی روحانی ماؤں بہنوں اور مقدس بیٹیوں آج اس قیمتی فرصت اندر بابرکت لمحات اندر قبولیت والی کڑی اندر بتوفیق ہی تعالی اللہ رب رحمان دی توفیق اور دی مدد نال ایک اہم موضوعان تو آج پیش خدمت کرن دا ارادہ ہے اللہ تعالیٰ دی حضور دلی دعا ہے کہ اللہ تعالیٰ تو انو سنن دی اور منو سنان دی اور پھر مل کے ادھر عمل کرن دی اللہ توفیق نصیب فرمائے اور جو اول وقت اندر مسجد اندر پہنچ چکے نے مرد و خواتین نوجوان بچے بزرگ اللہ تعالیٰ جو دل اندر اپنی خواہشاں مراداں لے کے آئے نے اللہ سب دیاں پوریاں فرمائے اس دور اندر ہر طرف ظلم کا بازار گرم ہے اقتدار اختیار اور عہدے کے نشے اندر تقریباً اس اقتدار کے نشے نے بہت بڑے لوگاں نو ظالم درندہ بنا دیتا ہے اور آپ نے تو کمزور لوگاں تے ظلم کرن دا ایک لوگاں نے اپنا شیوا بنا لیا اور ایک بہت بڑی بہادری تصور کر رہے ہیں اور کئی لوگ ایسے بھی ملیں گے جڑے غریباں دا حق دبا جان والے
اور کئی ایسے بھی ملن گے جنہیں ماڑیا کا حق ہڑپ کر جان والے نے. اور اسلام ساری یہ تربیت کرتا ہے کہ اپنے مسلمان بھراواں دی عزت والی احساس اور خیال رکھو. اپنے ماتحت لوگ جڑے نے اپنے تو کمزور لوگ جڑے نے انہاں دے حقوق بھی صحیح معنی اندر ادا کرو. اور تاکہ دنیا اندر برکت ملے اور آخرت والے دن نجات کا سبب بن جائے. اپنی زبان تو اپنے حق تو اور کسی قسم دے بھی ظلم تو بچن واسطے اللہ تعالیٰ دے حضور دعا کرنی چاہیے. کیونکہ جس مظلوم نو نجائز ستایا جائے اس مظلوم کے نال اللہ کی مدد ضرور ہوگی. اور وہ مظلوم جن تے ظلم کیتا جاتا ہے انہوں اللہ تعالیٰ کی ذات پوری سپورٹ کر دے, اللہ کی مدد بھی کر دے. اور اگر وہ اپنی زبان کیوں ظالم واسطے کوئی بد دعا کا جملہ کر دے تو رب وہ بھی پورا کر دے. مظلوم کمزور دی بد دعا جڑی ہے اے بندے دے گھر نوں تباہ کر چھڑدی. مظلوم تے کمزور دی بد دعا ظالم دی زندگی برباد کر چھڑدی. کمزور تے مظلوم دی بد دعا انسان دا کاروبار برباد کر چھڑدی. اور مظلوم کمزور دی بد دعا جڑی ہے اے انسان دی نسل نوں بھی تباہ کر دیتی. یہ ولایتاں نوں تباہ کر دیتی اگر کوئی مظلوم اللہ کے اگے ہاتھ اٹھا کے بد دعا کرے. اور ایسے موضوع میں بیان کرنے کہ بد دعا جڑی ہے یہ بھی اثر رکھتی ہے. بد دعا جڑی ہے لیکن بچنا چاہیے. بالخصوص مظلوم دی بد دعا کو, کمزور دی بد دعا کو بچو, معصوم دی بد دعا کو بچو, غریب دی حق کو بچو, باپ دی بد دعا کو بچو, ماں دی بد دعا کو بچو, اپنے بڑیاں دیاں بد دعاواں کو بچو, اپنے ہمسایاں دیاں بد دعاواں کو بچو. بد دعاواں انسان کو تباہ و برباد کر کے رکھ دیتی ہیں. اس وجہ تو کدے بھی کسی دی بد دعا نہ لو. یہ زندگی دے سانس دینے میں انسان دے یہ بھی تنگ ہو جاندے ہیں اگر کوئی بد دعا دے رہے ہو بد دعا قبول ہو. اللہ تعالیٰ کی ذات جس طرح دعا قبول کرتے ہیں نا اللہ کی ذات بد دعا بھی انسان کی قبول کر لے. اس سے وجہ تو اللہ تعالیٰ نے قرآن پاک میں فرمایا کہ لوگوں وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ. انہوں چاہیے کہ اللہ تعالیٰ کی ذات نو بے خبر نہ سمجھن جڑے ظالم ظلم کر رہے ہیں. اللہ باخبر ہے, اللہ واقف کار ہے, اللہ نو دا علم ہے. ظلم کرنے والا سمجھ گئے شاید کہ اللہ کو بے خبر ہے, اللہ باخبر ہے, وہ ہر چیز کو جان رہا ہے. اور مظلوم جڑا انسان ہے مظلوم اسلام آتا ہے وہ دی مدد کرو. مظلوم کا ساتھ دینا, وہ دی مدد کرنا, وہ دا تعاون کرنا, وہ دینا ہیلپ کرنا یہ مسلمان کا فریضہ ہے, سارے تے فرض ہے. اور جدوں تو اساں یہ فریضہ چھڈیا نا اودوں تو دنیا دے اندر ظلم دی منڈی لگ گئی. یہ دنیا ظلم دی منڈی بن چکی ہے. جدوں تو اساں مظلوم جڑا مظلوم وہ دی مدد کرنا چھڈ دیتی. اسی آنے ہاں وہ جانے
ਉਹਦਾ ਕੰਮ ਜਾਂਦਾ। ਸਾਨੂੰ ਕੀ ਲੋੜ ਹੈ ਕਿਸੇ ਦੇ ਮਾਮਲੇ ਚ ਆਉਣ ਦੀ? اسلام آنا اسلام آنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انصر اخاک ظالما او مظلوما، اپنے مسلمان پر آدھی مدد کرو، وہ مظلوم ہے تاوی مدد کرو، وہ ظالم ہے تاوی مدد کرو۔ صحابہ نے اپنے اللہ کے پاک نبی صلی اللہ علیہ وسلم جڑا بندہ مظلوم ہے، جتنا زیادتی ہوئی ہے ਉਹਦੀ ਮਦਦ ਸਮਝ ਅੰਦਰ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿ ਉਹਦੀ ਮਦਦ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਤੇ ਜਿਹੜਾ ਜ਼ਾਲਮ ਹੈ ਉਹਦੀ ਮਦਦ ਕਿਵੇਂ ਕਰੀਏ? ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜ਼ਾਲਮ ਦੀ ਮਦਦ ਇਹ ਵੇ ਉਹਦਾ ਹੱਥ ਜ਼ਾਲਮਾਂ ਨਾਲ ਰੋਕੋ, ਉਹਦੇ ਹੱਥ ਨੂੰ ਫੜੋ, ਉਹਨੂੰ ਜ਼ੁਲਮ ਤੋਂ ਰੋਕੋ, ਉਹਦੀ ਗ੍ਰਿਫਤ ਕਰੋ, مظلوم کے نال چلو، مظلوم کی حمایت کرو، مظلوم کا ساتھ دیو اور ظالم کے خلاف کھڑے ہو جاؤ۔ فرمایا اے ظالم کی مدد اور ظلم کو روک رہا۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحابی رسول بیان کرتے ہیں اسی ایک دفعہ رستے اندر بیٹھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اپنودی گزر ہویا تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سانو رستے بیٹھیا دیکھیا کہ آپ نے سانو فرمایا اگر تہاڈا ایتھے بہنا ضروری ہے تے تین گلاں دا خاص خیال رکھو، تین باتاں دا خاص خیال کرے۔ آپ نے فرمایا رد السلام، جڑا بھی مسافر ایتھوں گزردیا سلام لوے اودی سلام دا تساں جواب دینا۔ رستے اندر بیٹھن والیو رستے دا حق ادا کریا کرو، رستے تو گزرن والے دا بھی حق ادا کریا کرو۔ اگر راہ گزر مسافر سلام لیندا ہے اودے سلام دا تساں جواب دینا ہے۔ دوسرا کم نبی پاک نے فرمایا وعین المظلوم، نبی پاک نے فرمایا مظلوم کی مدد کرنی ہے۔ اگر تواڈے سامنے رستے اندر کسے مظلوم تے ظلم ہو رہا ہے، زیادتی ہو رہی ہے، مظلوم کی مدد کرنی ہے، اودے نال جناب تمہیں ہیلپ کرنی ہے۔ وحد السبیل، تیسرا کام نبی پاک نے فرمایا تساں لوکاں دی رہنمائی کرنی ہے۔ اگر کسی نو رستے دا نہیں پتہ اونوں دس دینا ہے، کسی گل دا نہیں پتہ اونوں سمجھا دینی ہے، اونوں سیدھے راہ تے پا دینا ہے، اودی خیر نہیں تساں کر دینی ہے۔ یعنی نبی پاک نے فرمایا مظلوم دے نال تساں کھڑے ہونا ہے، مظلوم دی تساں مدد کرنی ہے، مظلوم دی نال تساں اپنا تعاون جاری رکھنا ہے۔ کیوں؟ اللہ دا بھی یہ ہوئی قانون ہے، رب دا بھی ہوئی فیصلہ ہے۔ اللہ دے نبی فرماتے ہیں مظلوم دے نال اللہ دی مدد ہوندی ہے، مظلوم دے نال اللہ دی ذات ہوندی ہے، مظلوم دے نال اللہ دی مدد ہوندی ہے۔ اگر اللہ مظلوم دے نال ہوندا ہے سانوں بھی مظلوم دا ساتھ دینا چاہیے۔ اگر اللہ دی مدد کمزور دے نال ہے سانوں بھی کمزور دے نال مدد کرنی چاہیے۔ اگر اللہ کمزور نو پسند کردا ہے سانوں بھی کمزور نو ہی پسند کرنا چاہیے۔ ساڈی بھی ہر قربانی ساڈی ہر خیر پائی جڑی ہے مظلوم دے نال ہی ہونی چاہیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام بڑے ہی رحم دل، بڑے مہربان تے بڑے نرم دل ہوندے سن۔ حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا دربار تے کیسی ہستی نے، کیسی شخصیت نے، ایسی ذات نے جنہاں کو دشمناں بھی خیر ہی پائی ہے، جنہاں کو دشمناں بھی خیر ہی بلائی پائی ہے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے یا تعوذ من دعوت المظلوم، نبی پاک نے فرمایا مظلوم دی بد دعا کو بچن واسطے اللہ دی پناہ منگیا کرو، مظلوم دی آمد کو بچن واسطے اللہ دی مدد منگیا کرو، اللہ دی پناہ طلب کریا کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کرام نو اکثر نصیحتاں فرمایا کرتے ہیں، بڑیاں خاص گلاں نو سمجھایا کرتے، بڑے پیار دیاں گلاں صحابہ نو سمجھایا کرتے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام کئی صحابہ دے نال اہم گلاں اللہ دے پیارے پیغمبر کریا کرتے ہیں۔ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ جناب
یمن دی طرف روانہ کیتا یمن دا حاکم کے گورنر بنا کے یمن دی طرف روانہ فرمایا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کئی گلاں جان لگیاں سمجھائیاں کئی نصیحتاں جان لگیاں فرمائیاں کئی تلقیناں جان لگیاں فرمائیاں ایک نبی پاک نے ابھی آخری گل فرمائی اے معاذ تو یمن جا رہے ہیں یمن جا رہے ہیں پیرے میری گل یاد رکھنی ہے میری گل پلے بن لینی ہے میری گل نہیں بھولنی باقی ساریاں پاویں بھول جائیں میری گل نہیں بھولنی اللہ دے نبی کیڑی گل آپ نے فرمایا معاذ میری خاص وصیت اتقِ دعوت المظلوم فإنها ليس بينها وبين الله حجاب اے معاذ مظلوم دی بددعا کو بچی یمن اندر جا رہے ہیں یمن اندر جا رہے ہیں یمن دی سرزمین تے تو جا کے رہنا ہے یمن دے لوکاں اندر جا کے تو رہنا ہے اے معاذ کسے مظلوم دی بددعا نہ لئی مظلوم دی کمزور دی بددعا کو بچ جائیں کیونکہ کمزور مظلوم دی بددعا تے اللہ دے درمیان کوئی پردہ کوئی نہیں ہو کوئی حجاب کوئی نہیں ہو کوئی رکاوٹ کوئی نہیں ہو کوئی دیوار کوئی نہیں ہو اللہ دے درمیان تے مظلوم دی بددعا دے درمیان کوئی چیز حائل کوئی نہیں ہو یعنی اللہ مظلوم دی بددعا جڑی ہے فوراً قبول کر لیندا ہے فرمایا بھاویں مظلوم جڑا غیر مسلم کیوں نہ ہوئے بھاویں مظلوم جڑا عیسائی کیوں نہ ہوئے یہودی کیوں نہ ہوئے نصرانی کیوں نہ ہوئے غیر مسلم کیوں نہ مظلوم ہوئے اللہ مظلوم دی بددعا نو پھر بھی قبول کرتا ہے بھاویں عیسائی مظلوم ہوئے اللہ دی بددعا بھی قبول کر کے رب دی مدد کر دیندا ہے کوئی غیر مسلم بھی مظلوم ہوئے کمزور ہوئے اودی بھی ہاتھ بددعا مکرو بچیا کرو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثلاث دعوات مستجابات نبی پاک نے فرمایا تین بندے ایسے نے ثلاث دعوات مستجابات لا شک فیہن نبی پاک نے فرمایا تین بندے ایسے نے اللہ انہاں دیاں دعاواں بھی رد نہیں کرتا تے رب انہاں دیاں بددعاواں بھی رد نہیں کرتا نبی پاک نے فرمایا ایک مسافر بندہ راہگیر جڑا ہوندا ہے اودے تو رستے دے دوران بددعا نہ لیا کرو اودی دعا بھی اللہ قبول کردا ہے اودی بددعا بھی اللہ قبول کردا ہے باپ جڑا ہے والد بچے دے حق اندر دعا کر دے اللہ تعالی قبول کر لیندا ہے پر دعا کر دے اللہ تعالی قبول کر لیندا ہے والد دی بددعا کو بچیا جائے مسافر دی بددعا کو بچیا جائے پھر تیسرا بندہ نبی پاک نے فرمایا ہے دعوت المظلوم نبی پاک نے فرمایا مظلوم دی بددعا کو بالخاص بچیا جائے اے تین بندے نے جنہاں دیاں بددعاواں اللہ نیڑے ہو کے سن لیندا ہے جنہاں دی دعاواں بھی اللہ قبول کر لیندا ہے بددعاواں بھی اللہ قبول کر لیندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتقوا دعوت المظلوم مظلوم دی بددعا کو لوگ بچیا کرو فإنها تصعد إلى السماء كأنها شرار دی بددعا آسمان تیسرا چاہتی ہے جو کہ آگ دا شعلہ کا ابھرتا ہے فرمایا انج آسمانہ وال میری دعا چڑھ جاتی ہے آسمانہ کے بادلوں کے دی دعا چڑھ جاتی ہے اس وجہ تو فرمایا کہ دی تو بددعا کو بچیا کرو نبی پاک نے فرمایا کہ تم مظلوم دی بددعا آسمانہ کے بدلوں کے چڑھ جاتی ہے آقا اسلام نے فرمایا یقول اللہ جل جلالہ اللہ عز و جل جلال فرماتے ہیں عزتی و جلالی لوگوں منو میری عزت دی قسم ہے و جلالی لوگوں منو میرے جلال دی قسم ہے میری بادشاہی دی منو قسم ہے میرے سلطانیت دی منو قسم ہے لا انصرنک ولو بعد حین نبی پاک نے فرمایا اللہ دو قسم اٹھا کے گل کرتے ہیں فرمایا منو میری عزت دی قسم منو میرے جلال دی قسم ہے میں مظلوم دی مدد ضرور کراں گا میں ضرور مظلوم دی مدد کرنا وا بھاویں کچھ عرصہ بعد ہی کرنا کچھ دیر بعد ہی قبول کرنا لیکن میں مظلوم دی بددعا ضرور قبول کرنا
یہ دو مطلب نے صلی اللہ علیہ نبی نے فرمان دے جی گل اللہ دے پیارے پیغمبر نے بیان فرمائی ہے کہ اللہ فرما دے نے حدیث قدسی ہے اللہ دے میری بددعا ضرور قبول کرتا ہے پکار ضرور قبول کرتا ہے ایک طریقہ ہے میں اسے کبھی فوراً قبول کر لینا ان لفظاں تے قبول کر لینا دوسرا طریقہ ہے میں کچھ دیر بعد ہی پاویں قبول کرنا لیکن میں بھولتا نہیں جائے یہ بددعا بھی میں ضرور قبول کر لینا ولا تحسبن اللہ غافلا عما يعمل الظالمون اللہ تعالیٰ نو بے خبر مت سمجھا جائے یہ ظلم کر رہے ہیں سمجھ دے اللہ کو نہیں دیکھ رہا اللہ تعالیٰ بے خبر ہے رب العالمین ایک ایک بندے کی خبر ہے ایک ایک عمل تم اللہ واقف ہے ایک ایک ادا تم اللہ واقف ہے ایک ایک عمل تم اللہ دے تم واقف ہے اس وجہ کو یاد رکھیا کر کسی مظلوم دی بددعا کو بچیا کر اللہ دے قسمیں طریق ایسیاں شہادتاں پیش کر دیا شہید طریق ایسیاں گواہیاں تے شہادتاں پیش کر دی ہے بڑے بڑے دنیا دے ایسے لوگ آئے نے بڑے بڑے دنیا دے ظالم بھی آئے نے لیکن مظلوماں کی بددعاواں نے ظالماں دیاں گردناں مروڑ کے رکھ چھڑیاں مظلوماں دیاں بددعاواں نے ظالماں دے گردناں دے پے سریے توڑ کے رکھ دیتے ہیں رب العالمین نے مظلومہ کی بددعا قبول کر کے ظالمان اللہ نے زمانے پر وقت عبرت کا نشان بنا چھڑیا ہے عبرت کا نشانہ بنا چھڑیا ہے اس وجہ تو مظلوم دی بددعا کو بچیا کر کسی مظلوم دی کمزور دی بددعا نہ لیا کر کسی اپنے تم تھوڑے درجے والے کی بددعا نہ لیا کر اپنے تم چھوٹے درجے والے کی بددعا کو بچیا کر وہ کچھ نہیں کر سکتا اگرچہ او بے بس بندہ ہے تو طاقتور ہے اگرچہ وہ کمزور ہے تو طاقتور ہے وہ تیرا جواب کاروائی اندر نہیں دے سکتا تیرے پر انتقامی کاروائی نہیں کر سکتا لیکن وہ اگر بے بس ہے اس آسمان والا رب تے بے بس نہیں نا وہ بندہ تے بے بس ہے اللہ تے بے بس نہیں نا رب العالمین دے سامنے نگاہ اٹھا کے آندا ہے اللہ میں تے بے بس میں ظالم کو بدلہ نہیں لے سکتا مالکار تو تے جو چاہے کر سکنا ہے اللہ میرا بدلہ تو لے سکنا ہے اللہ تو تے شہنشاہ طاقت والا ہے اللہ طاقت والا عرش والا دیکھ لو تو ہی بدلہ لینا ہے تو ہی بدلہ لینا ہے دیکھ لو ماضی قریب ایک واقعہ گزریا پاکستان میں کسی شہر کا واقعہ رہی کہ جناب ایک آدمی نے اپنے بیٹے دی شادی کی تھی بہو آ کے کر لیا تھی اس سسر جڑا سی بڑا ظالم سسر سی اپنی بہو نو گل گل تے تانے ماریا کرتا سی گل گل تے مینے دیا کرتا سی اور حتیٰ کہ گالی گلوچ بھی دیا کرتا سی کام کاج کو بھی ڈانٹ ڈپٹ کرتا رہتا سی انہیں جناب انہوں قرآنی سمجھیا سی کہ میرے کار نو قرآنی آ گئی ہے میرے کار خود کام آ گئی ہے وہ کام بھی کرتی رہتی پھر بھی جناب تانے مارتا رہتا یہ بعض سسر آج کو مجبور ہوندے نے بعض سسر عادت کو مجبور ہوندیاں نے لیکن یاد رکھ اگر تیری مجبوری یہ عادت بن گئی ہے تے اللہ کی مجبوری اپنی رحمت کرنا بن گئی ہے مظلوم تے اللہ اپنی رحمتہ کرتا جائے مظلوم تے اللہ اپنی رحمتہ نشاور کرتا جائے انہیں جناب ظلم کرنا وہ بے بس قریب گرانے دی بہو عورت جڑی بے آگے لیا دی ہے انہیں کو کوئی کم کوئی جملہ بولنا کلا اچھا چلو تو اللہ ہی پوچھے گا اچھا چلو تو اللہ ہی پوچھے گا کہ تم ان گالی گلوچ کرنی سسر نے کہ تم تانے مارنے کہ تم جناب زیادتی کرنی کہ تم تشدد کرنا انہیں کوئی گل کہنی اچھا تو اللہ پوچھے گا اچھا تو اللہ پوچھے گا غریباں کو اللہ دی ذات ہی تے ہوندی ہے غریباں کو کوئی تے طاقت ہوندی ہے کوئی تے مددگار ہے غریباں دے کول جڑا اللہ تعالی دی ذات ہے انہیں یہی جملہ بولنا کرنا تو اللہ پوچھے گا بالآخر سسر اللہ دی پکڑ اندر آئے گیا ہے غریب دی جناب آپ آئی جاتی ہے غریب دی بددعا لائی جاتی ہے اس سسر جناب مریا تے بلک کے دنیا تو مریا یہ ظاہر درندہ مریا کے خون کھا درندہ دنیا چھٹ کے گیا ہے یہ کسی پانی کا قطرہ بھی اندر نہ پایا ایسا دے دنیا تے ظلم کرنے والے کمزوراں تے ظلم کرنے والے اپنے کار اندر آن
اندر آنے والے کمزور لوگوں کے زیادتی کرنے والے یاد رکھیے میں کمزوراں دے نال اللہ دی مدد ہوندی ہے کمزوراں دے نال رب دی مدد ہوندی ہے کمزور دی بد دعا نہ لئی کمزور دی دعا لیا کر کمزور دی بد دعا نہ لئی کمزور دی دعا لیا کر وہ دے نال چنگا تعاون کر کے اس نے سلوک کر کے دعا لیا کر دعاواں کار دیندیاں نہیں بد دعاواں برکت دیندیاں نہیں دعاواں جڑیاں اثر رکھدیاں نہیں بد دعاواں بھی اثر رکھدیاں نہیں اس وجہ تو اسے بد دعا بھی نہ لیا کر صحابی رسول حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ جلیل القدر صحابی نے عظیم المرتبہ صحابی نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ جناب عظیم صحابہ کا شمار ہوندا ہے ایک دفعہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے انہوں جناب کوفے دا گورنر بنا کے کوفے اندر روانہ کر دیتا ایک کوفے چلے گئے جا کے نمازاں پڑھا دے رہے کچھ وقت گزریا کوفے دے لوگوں نے امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالی عنہ کے شکایت بھیجی ایک اتحاد لا کے بھیجا کہ جڑا تواڈا مقرر کرتا امام حاکم وقت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ جناب نماز سنو نہیں صحیح پڑھاندے کہ نماز اچھے طریقے نہ سنو نہیں پڑھاندے حضرت سعد بن ابی وقاص کے خلاف جو امیر المومنین کو شکایت آئی امیر المومنین نے بلایا حضرت سعد بن ابی وقاص نے فرمایا سعد تیری شکایت آئی ہے تم کوفہ دے لوگوں نماز نہیں صحیح طریقے نہ پڑھانا فرمایا امیر المومنین میں تے نماز بڑی اچھی پڑھانا بڑی خوبصورت نماز پڑھانا بڑے آرام دے نال نماز پڑھانا بڑے جناب اچھے طریقے دے نال نماز پڑھانا وا لیکن یہ لوگ سمجھتے ہیں ان ہاؤلاء یزعمون انک لا تحسن تصلی سعد میرا یہ ہوئی گمان ہے تو نماز اچھی پڑھانا ہے میرا یہ ہوئی خیال ہے تو نماز بہترین پڑھانا ہے لیکن اوتھے دے لوگ جڑے نے انہاں لوگاں نے اعتراض لگایا کہ نماز اچھی نہیں پڑھاندا امامت اچھی نہیں کردا یہ انہاں لوگاں دا تیرے بارے گمان ہے حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالی عنہ کی تحقیقات واسطے انکوائری کرنے واسطے حضرت امیر المومنین نے چند بندے کوفے اندر روانہ کیتے فرمایا جاؤ تے دے لوگاں کو پوچھ کے آؤ اوتھے دے نمازیاں دے کولوں جائزہ لا کے آؤ انکوائری کر کے آؤ سعد نماز کیسی پڑھاتا ہے جناب سارے کو جاگے باری پوچھیا گیا سارے کے سعد بن نبی وقاص نماز بڑی اچھی پڑھاتا ہے صحابی رسول بڑی سونی نماز پڑھاتا ہے بڑی بہترین نماز پڑھاتا ہے ایک بندہ راضی انہیں اعتراض کیتا اسامہ اودا نام سی اس بندے نے اعتراض کیتا ہے کہ جھوٹ بول دیا انہیں تین گلاں جھوٹیاں کیتیاں صحابی رسول دے بارے فإن سعدن کان لا یسیر بالسریہ سعد جڑا جنگ نہیں کرتا یہ اپنی جنگ اندر نہیں جاندا ولا یقسم بالسبیہ یہ مالک غنیمت یا دوسرا مالوں کا انصاف نہ تقسیم نہیں کرتا ولا یعدل فی القضیہ یہ سعد جڑا فیصلے بھی صحیح نہیں کرتا یہ تین گلاں اس بندے نے حضرت سعد رضی اللہ تعالی عنہ کے بارے کر دتیاں کہ تینوں ہی گلاں جھوٹیاں گلاں اس ظالم نے جھوٹ بولیا حضرت سعد تے تہمت لگا دیتی حضرت سعد کے بارے بہتان لگا دیتا حضرت سعد رضی اللہ تعالی عنہ نے سنیا کہ بڑے پریشان ہو گئے بڑے حیران تے پریشان ہو گئے جڑے بندے اندر غیرت ہوے جدوں تے الزام لگدا ہے پریشان ہو جاتا ہے جڑا بندہ بصیرت والا ہوے دانائی والا بندہ ہوے عقل و شعور رکھن والا انسان ہوے جدوں دے خلاف کوئی سازش ہو جائے وہ دکھی ہو جاتا ہے پریشان ضرور ہو جاتا ہے حضرت سعد بھی پریشان ہو گئے کہ تین گلاں میرے تے جھوٹیاں لا دتیاں نے تین گلاں میرے تے بہتان لا دتے نے کہ حضرت سعد رضی اللہ تعالی نے یہ جھوٹے بہتان بات تین بددعا کیتیاں انہیں تین جھوٹ بولے نبی ذات کے بارے صحابی رسول نے تین بددعا کر دتیاں دے بارے حضرت سعد آندے نے اللہم ان کان عبدک ھذا کاذبا اے میرے مالکا
ہے میرے خالقا عرشاں والیا طاقتاں والیا اگر یہ بندے نے میرے تے جھوٹ بولیا ہے تو بہتر جاننا ہے اگر یہ بندہ میرے تے جھوٹ لا رہا ہے کام ریان و سماتن ریاکاری دکھلاوا اپنے آپ کو بڑا سمجھن واسطے کام کر رہا ہے فاتل عمرہ اللہ دی عمر لمبی کر دے انہوں ذلیل کرنے والی عمر عطا کر دے واتل فقرہ ایدہ فقر بھی لمبا کر دے یدی قریبی بھی لمبی کر دے انہوں فقیری اندری موت دے دے وعرض وعرض للفتن انہوں فتنی اندری مبتلا کر دے اس صحابی نے 3 بددعاواں کر دیا نے اللہ نے نبی 3 نہیں بددعاواں یہ جھوٹے قذاب کے حق اندر قبول کر لیا نے یہ 3 نہیں اللہ نے قبول فرما لیا یہ آدمی حد درجہ بڑا پہ دی عمر اندر ذلیل ہو گئے ذلتی موت بندہ مریا ہے ذلتی موت ذلت حالت موت آئی ہے کہ بڑا ہی جناب پریشان ہویا ہے اپنی بریاں حرکتوں کی وجہ تو بڑا ہی ذلیل ہویا ہے اس وجہ تو اس زبان دراز انسان نو اللہ نے قیامت تک واسطے عبرت کا نشان بنا چھڑیا ہے بعض لوگ بڑے چرب زبان ہوندے نے وہ چرب زبانی کو کام لے کے کسے معصوم تے کسے عالم تے کسے شریف انسان تے کسے حاجی تے کسے نمازی تے زبان درازی دی وجہ تو توہمتاں لا دیندے نے اپنے آپ نو سچ بھی ثابت کر لیندے نے یاد رکھ اگر تو دنیا دی دولت جھوٹ بول کے چرب زبان میں سچا ہو بھی جائے گا دنیا دی دولت لٹوں بری ہو بھی جائے گا ایک آسمان والے دی دولت بھی لگی یا اس دولت تو تینوں کون بچائے گا دنیا دے تیریاں چرب زبانیاں چلاکیاں تینوں بچا جان گیا لیکن اللہ دی دولت بھی یا اگر دنیا دی دولت کو بچ بھی جائے گا تے رب دی دولت اندر رب دے کٹہرے اندر تینوں کون بچائے گا اس وجہ تو اینا دولتاں نہ ڈریا کر اللہ دی دولت تو ڈریا کر رب دے کٹہرے تو ڈریا کر اس وجہ تو یاد رکھ کہ جھوٹیاں سیاستاں کرنیاں چھڑ دیو اے جھوٹے الزام لگانے لوکاں تے چھڑ دیو جھوٹے بہتان بننے چھڑ دیو اے لوکاں دیاں عزتاں سالیاں چھڑ دیو کسے غریب تے ظلم کرنے چھڑ دیو زیادتیاں کرنیاں چھڑ دیو اگر جھوٹ بول کے 4 دن اپنا آپ چمکا بھی لے گا اگر جھوٹے بہتان لا کے 4 دن اپنے آپ کو بڑا بنا بھی لے گا اپنے آپ کو پالش کر بھی لے گا تینوں دنیا من بھی جائے گی لیکن یاد رکھ کہ رب دے حضور بھی تے پیش ہونا ہی اللہ دی دولت اندر بھی تے جانا ہی نہ اس وجہ تو یہ یاد رکھیے ایک اور جناب عورت ہے انہیں بھی اسی طرح زیادتی کی تھی ایک صحابی رسول کے بارے جھوٹ بولیا لیکن رب العالمین نے صحابی دی بددعا بھی قبول کر لئی جڑی بددعا دے لوگ اثر رکھ دی جائے دل جو نکلی بددعا تاثیر رکھ دی جائے یہ بھی اثر رکھ دی جائے اہل بیت دا دشمن مروان بن حکم جلالی یہ دا دور خلافت سی ایک اربا نامی عورت نے حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ کے تومت لا دی تھی یہ صحابی نے تومت لا دی تھی کہ مروان اے صحابی نے سعید بن زید رضی اللہ تعالی نے میری زمین تے نجائز قبضہ کیتا ہے میری زمین تے نجائز قبضہ کیتا ہے حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ کون کیڑے صحابی نے وہ صحابی نے جنہاں نو اللہ دے نبی نے دنیا کری جنت دی بشارت دی عشرہ مبشرہ صحابہ وچوں نے جنہاں دے بارے اللہ دے نبی نے 10 صحابی جنہاں دے بارے انہاں دا نام لے لے کہ نبی پاک نے جتیا کیا ہے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ اے نبی پاک نے انہاں دے پیاریاں دے نام لے لے کہ نبی پاک نے جنت دیاں خوشخبریاں گارنٹیاں تے پرمٹ دنیا کر دیتے ہیں انہاں 10 صحابہ جو ایسے صحابی حضرت سعد بن زید سعید بن زید رضی اللہ تعالی عنہ عورت نے جناب اس اہل بیت کے دشمن سعد نے اہل بیت کی عدالت میں کیس کر دیتا ہے کہ جناب میری زمین تے صحابی نے قبضہ کر لیا ہے مروان نے جناب سعید بن زید رضی اللہ تعالی عنہ طلب کر لیا پوچھا بی بی نے تیرے تے کیس کیتا ہے زمین تے قبضہ کر لیا ہے فرمایا مروان میں بی بی دی زمین تے قبضہ کیویں کر سکنا وا میں تے اللہ دے نبی نو فرما دیا میں سنیا سی اینا کنال میں نبی پاک نو سنیا سی نبی پاک نے فرمایا سی من اخذ شبرم من الارض ظلما
فَإِنَّهُ يُطَبِّقُهُ يَوْمَ الْقِيَامَةِ مِنْ سَبْعِ أَرْضِينَ۔ نبی پاک نے فرمایا سی جنہیں کسی دی زمین ایک گٹ زمین تے بھی ناجائز قبضہ کیتا نہ حق قبضہ کیتا، ایک گٹ زمین ایک بالشت میں نبی پاک نے واپس سنیا سی جنہیں کسی بھی زمین تے ایک بالشت ایک گٹ بھی قبضہ کیتا نجائز، نبی پاک نے فرمایا فَإِنَّهُ يُطَبِّقُهُ يَوْمَ الْقِيَامَةِ مِنْ سَبْعِ أَرْضِينَ۔ نبی پاک نے فرمایا قیامت والے دن اللہ دی گردن اندر 7 زمیناں دے ہاتھ تے توق بنا کے لٹکا دے گا، 7 زمیناں دے توق بنا کے دی گردن تے رب رکھ دے گا۔ اے دنیا تے گٹ تے قبضے کرنے والے پولیس کے قبضے کرنے والے بنے کھوتر کے انچ بدان والے نجائز زمین تے قبضے کرنے والے نجائز زمین تے اپنی دیواراں تے اندر رکھ کے قبضے کرنے والے قیامت والے دن یہ 7 زمیناں تیری گردن تے ہونیاں نہیں، یہ 7 زمیناں دا توق تیرے گلے اندر لٹکا دیتا سجا دیتا جائے گا۔ کنے قیامت نے نہ بول چکے گا حضرت سعید بن زید آندے نے میں تے مروان نبی پاک نے فرمان آپ ہی سنیا سی میں کیویں کنے زمین تے قبضہ کر سکنا وا، اج بی بی آندی ہے پر میں بی بی جھوٹ بولدی ہے۔ حضرت سعید بن زید عدالت مروان وچوں بری ذمہ ہو گئے، جناب بے گناہ سن بری کر دتا گیا، لیکن حضرت سعید بن زید رضی اللہ تعالی نے اس ظالم عورت واسطے ایک بد دعا کر دیتی، ایک بد دعا دے دیتی جڑی اللہ نے بد دعا قبول کر لئی، اسی طرح جویں دتی اپنے منہ میں بد دعا قبول کر لی۔ حضرت سعید بن زید رضی اللہ تعالی نے دعا کی تھی اللہم ان کانت قاذبۃ فأم بصرہا، اللہ اگر بی بی جھوٹی ہے جنہیں میرے تے جھوٹا الزام لایا ہے کہ انہیں میری زمین تے ناحق قبضہ کیتا ہے، اللہ اگر بی بی جھوٹ بول دی ہے، اگر ایک قاذبہ بی بی ہے جھوٹ بول دی ہے فأم بصرہا، اللہ ان موت کو پہلا انیا کر دیں، ان موت کو پہلا اندھیا کر دیں، وَقْتُلْهَا فِي أَرْضِهَا، اللہ انہی زمین دے اندر ہی گرک کر دیں، یدی زمین دے اندر ہی ہلاک کر دیں۔ صحابی بیان کر دیں جس میں فلک نے نظارہ دیکھیا، دنیا کائنات نے منظر دیکھیا، یہ صحابی دی بد دعا اسی طرح ہو اللہ نے قبول کر لی، من وعن اللہ نے قبول کر لی، یہ بی بی آخری عمر اندر انی ہو گئی، نبی نے بی بی ہو گئی ہے۔ ایک دن جناب اپنی زمین اندر ہی اپنی پلاٹ اندر اپنے کھیت اندر ہی زمین تے چل رہی سی، جناب چل دیا نبی نہیں چل دیا ٹھڈا لگیا اپنی زمین تے ڈیتے مر گئی۔ صحابی نے 2 بددعاواں کیتیاں اللہ انو آخری عمر اندر انیا کر کے ماری، تو جا اللہ انو ایدی زمین اندر ہی گرک کر دیں، دوویں بددعاواں اللہ نے قبول کر لئیاں دے۔ اور ویریو کدے کسے کو بد دعا نہ لیا جائے، کدے کسے کو ہار نہ لیا جائے، غریب دی بد دعا کر برباد کر چھڈ دیا، غریب دی بد دعا کاروبار تباہ کر چھڈ دیا، غریب دی بد دعا زندگی برباد کر چھڈ دیا، غریب دی بد دعا تیری اولاد دا ستیہ ناش کر چھڈ دیا، غریب دی بد دعا مظلوم دی بد دعا تیری نسلاں دا بیڑا گرک کر چھڈ دیا، تیریاں تہجداں وی تیرے کام نہیں آن گیا، تیریاں عبادتاں وی تیرے کام نہیں آن گیا، تیریاں تلاوتاں وی تیرے کام نہیں آن گیا۔ اگر کسی مظلوم دی بد دعا رب نے قبول کر لئی تے تیرا جناب یاد رکھ دنیا بھی برباد ہو جائے گی تے آخرت بھی برباد ہو جائے گی۔ اس وجہ تو کسی بد دعا نہ لیا کر، کسی مظلوم کو ہار نہ لیا کر، بد دعا نہ لیا کر۔ اے حدیث پاک اندر موجود ہی اے دیکھ اس بندے دی کی حال بن گئی بڑا ہی رب دا نیک ولی صحیح بخاری کا ذکر ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی اسرائیل کا بندہ ہی ہے رب دا سچا ولی سی، پکا نمازی سی، پکیاں عبادتاں کرنے والا، سچیاں نمازاں پڑھنے والا، صحیح رب دا ولی سی، جڑے رب دے ولی اللہ دے نظر ذکر ولی ہوندے نے، جنہاں نوں اللہ ذکر
वली कर लेंदा है वलियां दा नाम अल्लाह दर्ज कर लेंदा है ए ओ वली हज जिदा नाम ही हजरत जुरैज रहमतुल्लाह अलैह मैं दसन लगा फतवा भी कसर रखती है फतवा भी बड़ा कुछ कर देती है इस वजह से रब दा वली है बहुत बड़ा रब दा वली है इन्हें जनाब अपने के इबादत खाना बनाया है वो दे अंदर इबादत करता है दिने भी देखिए तो इबादत करता रहता है शाम देखिए इबादत करता रहता है सुबह देखिए इबादत करता रहता है दिने देखिए इबादत करता है रात देखिए इबादत करता है एक जनाब रात नु अपने फैसला खैमे अंदर इमामत खाने इबादत कर रहा रब दी नमाज पढ़े नफल पढ़ रहा क़याम कर रहा है उन्होंने बुढ़ी मां जल्दी जल्दी आ गई है उन्हें आख्या जुरैज मैनू पानी दा गिलास दे दे जुरैज मैनू पानी दा गिलास दे दे जुरैज ने नमाज की नमाज पढ़ रहा है तेरे अंदर ख्याल आया कि देखो मां आवाज दे रही है एक पासे मां दी आवाज है एक पासे रब दी नमाज है एक पासे मां दी आवाज है एक पासे रब दी नमाज है दिल अंदर ख्याल आया चलो मैं नमाज मुकम्मल कर ही लवा बाद में मां दी गल पूरी कर देंगा बाद मां दी गल सुन लांगा अल्लाह कोई सिनेमा ते नहीं देख रहा अल्लाह कोई फिल्म ते नहीं देख रहा अल्लाह कोई जनाब फेसबुक ते नहीं चला रहा कोई नावल ते नहीं पढ़ रहा कोई डाइजेस्ट ते नहीं पढ़ रहा कोई गप्पां ते नहीं ला रहा कोई जनाब संगिया बुरियां कमां ते नहीं ना मसरूफ नमाज पे पढ़दा रब दा वली है उधर मां ने आवाज मारी जुरैज मैनू पानी दा गिलास दे दे जुरैज मैनू पानी दा गिलास दे दे लेकिन जुरैज नमाज पढ़ता जा रहा है तेरे अंदर ये कोई सोच है कि बाद गल सुन लांगा पहले अपनी नमाज पूरी कर लवा ये हुई सोच मां चलेगी कोई जवाब ना देता दूसरा दिन आ गया या और पूरा टाइम गुजरिया फिर मां ने आवाज मारी 3 दफा मां ने आवाज मारी तो जनाब जवाब ना देता नमाज पढ़ रहे ने क्या नमाज पढ़ के सलाम को पांच जवाब देगा नमाज पे पढ़ते ने इथे जनाब फेसबुक वेंदा होए मां चीखदी रहे कोई नहीं सुनता इथे जनाब यूट्यूब चला रहे होए प्यो चीखदा रहे कोई नहीं सुनता इथे नौजवान मां कलपदी रहे कोई नहीं सुनता बड़ा सुनेगा कि मां की बकवास भी करनी है अब्बा तू की बकवास पे करना है अस्तगफिरुल्लाह सुम्मा अस्तगफिरुल्लाह आज दे नौजवानों का ए हाल हो चुका है जनाब मां नालों फेसबुक अमीत वाली बन गई है प्यो नालों यूट्यूब अमीत वाला बन गया है ये नचिया की अहमियत घट गई है ए दुनिया की खराफात की अहमियत बढ़ा दी गई है ये रब दा वली नमाज पे पढ़ता है कल कोई नहीं सुनी है ते मां गुस्सा आया मां ने आके तू कर दुआ कर छड़ी है बददुआवां बड़ियां सरक दियां नी मां ने बददुआ दी मां दी अल्लाह इनु मौत ना आए जिन्ना चਿਰ किसे बदकारा औरत दा मुंह ना देख लवे इनु मौत ना गई जिन्नी देर तक किसे बदकारा ते फाशा औरत दा मुंह ना देख लवे रब ने मां दी बददुआ कबूल कर लई मां दी बददुआ कबूल कर लई साडी शरीर की आंदी है साडा दीन की आंदा है अगर तुसी नफली नमाज पे पढ़दे हो तुसी क़याम पे करदे हो नफली इबादत पे करदे हो इस्लाम आंदा छड़ दियो नफली नमाज छड़ दियो नफल नो तोड़ दियो नमाज नफली जड़ी है मां दी जेड़ी गल ओ फौरन सुन लो इसदा मतलब ये है नफली नमाज अंदर होना सवाब नहीं जिन्ना मां दी खिदमत में सवाब है तोड़ दिया नफली नमाज बावाज मारे मावाज मारो निकलते लब्बैक को तो सवाब ज्यादा है वो अजर ज्यादा है जनाब नमाज पढ़ रहा है मां निकल का जवाब देता मां ने बददुआ कर देती है अल्लाह ने बददुआ कबूल कर ली है जनाब एक औरत उसे पति ने घर के खैमे में रात आ गई है आके उन्हें दाव के गुनाह पेश कर देती है देख रहे सी रब सही वाली सच्चा वाली इन्हें अगर बीबी तौबा तौबा निकल दी हो बीबी में कदे काम नहीं कीते उन्हें आके अच्छा तू मेरी गाली बनी खा नहीं पूरी की मेरी मैं तेरू बदनाम करके छड़ांगी मैं तेरी इज्जत बर्बाद करके छड़ांगी और बीबी बाहर निकली उन्हें जाके किसी चौराहे दे नाल मुंह काला कीता हत्ता के हमल बन गया अल्लाह ताला दी तरफों ऐसा करना रब दा हो गया एक बच्चा भी पैदा हो गया इस वक्त बीबी का बच्चा पैदा हो गया कौम वालियां ने आख्या बीबी तेरा निकाह होया को नहीं बच्चा किधरों आ गया है उन्हें आख्या आओ जिन्हों रब दा वली पे समझ दे हो जिन्दियां वलायतां दे बड़े कायल हो जिन्दियां इबादतां दे बड़े कायल हो ये ओदा बच्चा है जेड़ा खैमे अंदर वली रब पे करदा है ये ओदा बच्चा है जनाब
गांव के नौजवान जिहड़े सन, बस्ती के नौजवान जिहड़े सन, वो सारे निकले बाहर। उन्हें जाके खैमा भी गिरा दिता, उनका इबादत खाना भी गिरा दिता। हजरत जुरैज बली भी मारना शुरू कर दिता। उन्हें आख्या लोगों दसो ते सही, बाहर को देखो मैं तुहानू आख्या की है, तुहाडे नाल कीता की है, तुसी ते मेरा बड़ा एहतराम करते हो, तुसी ते मैनू बड़ी इज्जत देंदे हो, बड़ा इकराम करते हो। आज की हो गया, मैनू क्यों मारते हो, मेरा इबादत खाना क्यों गिरा दिता, जो वजह की बनी है? वो ना क्या तुम्हें गुनाह कीता है, फलां औरत ने सुन दसिया तुम्हें गुनाह कीता है, ये बच्चा तेरा है, तू बातें करता फिरना है, तू बड़ियां सफारतां करता फिरना है, बलियातियां जनाब लोकां दे सामने दफावे पे करना है, तेरियां किसे कम की बात नहीं। वो ना के उन्हें आख्या मैं गुनाह नहीं कीता, ये मेरा गुनाह नहीं, ना मैं गुनाह कीता है, और तू मेरे ते गलत बयानी पे कर दी है, मेरे ते तोहमत फैला दी है। अता के रब दा वली आंदा है दाऊनी हत्ता सलिया, लोगों मैनू छड्डो, मैनू दो तीन नफल नमाज पढ़ लेंदे हो, नमाज पढ़ के रब दे वली ने अल्लाह के दुआ कीती है, उधर बददुआ मां भी कबूल हो गई है। इधर रब दे वली ने दुआ कीती है, तो दुआ भी कबूल हो गई है। उधर बददुआ मां की बददुआ कबूल होगी, पुत्र की दुआ कबूल हो गई है। जनाब इधर इस दुआ मकबूल हो गई ने। दुआ करके अल्लाह को मदद मांगी, मालिका तू ही मदद करने वाला है, मैं कमजोर हूं, अल्लाह तू ताकत वाला है, अल्लाह तू मेरी मदद कर दे। नमाज पढ़ के दुआ करके फारिग होया, आंदा बच्चा के मेरे को ले गया होना, बच्चा ले आंदा गया। हदीस पाक अंदर लफज ने इस रब दे वली ने बच्चे दे सिर ते या ओदे पैर ते हाथ रखया, ते लोगों पूछया मन अबूक या गुलाम मन अबूक, ओए बच्चे तेरा बाप कौन है, तेरा बाप कौन है, तेरा गार्डियन कौन है, तेरा वली केड़ा है, तेरा बाप केड़ा, तेरा बाल केड़ा है? वो बच्चा जनाब छोटा जिहा बच्चा है, अजे समझ लो चंद घंटियां दा बच्चा है, छोटा जिहा बच्चा है, दूध पीने वाला बच्चा है। दूध पींदे बच्चे अल्लाह बोल दे, तुसां तो छड्डया, तुसी ते बोलो ना, दूध पींदे नहीं बोलते, बड़े बोलते ने, ये दूध पींदे बच्चे नहीं बोलते, लेकिन अल्लाह ने दूध पीने वाले बच्चे नु बोलने की ताकत अता दी है। दूध पीने वाले बच्चे को अल्लाह ने कुव्वते कुजाई अता कर दी है। अल्लाह ने कहा है बच्चे मेरे वली ते इल्जाम आ रहे हैं, मेरे वली ते बुहतान लग रहे हैं, मेरे वली दी करामत का निशान बन जा, मेरे वली दी सदाकत का निशान बन जा। बच्चे बोल के दस तेरा बाप कौन है? ये बच्चा बोलिया, इन्हें आख्या राइया युगनम, वो बकरियां दा ओजरा चरवाहा दे, ओ जनाब मेरा खालिद है, उन्हें मेरी मां दे नाल मुंह काला कीता है। ये रब दे वली ने गुनाह नहीं कीता, इधर गुनाह नहीं होया, गुनाह ते अवतर होया। ये ते सच्चा दे और झूठा दे, ये रब दा वली दे, ये अल्लाह दा सच्चा वली दे। ਜਦੋਂ बच्चे ने जनाब बोल के शहादत पेश की, सदाकत का ऐलान कीता है, ते याद रखया जे ये रब दे वली दा मौजूदार हो गया, अल्लाह ने भी दुआ भी कबूल कर ली है। वही नौजवान वापस हाथ जोड़ लेंदे ने, अते रब दे वली मजरा जी अगर तुसी आखो ਅਸੀਂ ਤੁਹਾਡਾ इबादत खाना सोने दा बना देने आ, अगर आपको चांदी दा बना देने आ, उन्हें आख्या ना ना जिवें दा है सी उवें दा ही बना दियो, मैनू कोई इन्ने लालच नहीं, मैनू कोई दुनियादारी दी शोहरत दी लोड़ कोई नहीं, मैनू इन्हां चीज़ां दी लोड़ कोई नहीं, बस उसे दा इबादत खाना बना दियो। उन्हें इबादत खाना फिर खड़ा कर दिता, ये अंदर जाके जनाब हसन लग गया, पहलू रब दा वली रोंदा रहा, उन हसन लग गया है। उन्हें पूछया है कि गल जुरैज पहलू रोंदा है हुन हसदा है? अंदर जाके मैनू मेरी मां की गल ते हासा आ गया है, मेरी मां ने जो आख्या सी ओही हो के रहा है, मेरी मां ने जो आख्या सी ओही हो के रहा है। दोस्त आप कदे मां को बददुआ ना लिया कर, कदे किसी मजलूम दी बददुआ ना लिया कर, किसी कमजोर फुटे बाबे दी बददुआ ना लिया कर, किसी बुजुर्ग दी बददुआ ना लिया कर। ये बददुआ इंसान बर्बाद करके रख दिया नहीं, दुआवां इंसान नु तार के रख दिया नहीं, पर दुआवां इंसान टबो के रख दिया नहीं। ऐ कर रब दा नबी दे किदा ना हजरत नबी नूह दे पुत्र अखां दे सामने गलत हो रहा है, नबी दुआ भी अल्लाह पे करदा अल्लाह मेरा पुत्र ही बचा ले, रब ने आख्या नहीं बचाने नु गलत ही करना है, इनु गलत बर्बाद करके छड़ना है। रब ने बर्बाद करके छड़या ही जेड़ा मां प्यो दा ना फरमान है, कोई मां प्यो दी बददुआवां लेंदा
بچیا کدے نہیں کہ بچیا وہ ہمیشہ بربادی ہویا کرتا ہے اس وجہ تم دعاواں لیا کرو پر دعاواں نہ لیا کرو آپ ہی بات سماعت فرمائیے ایک جناب بادشاہی سلطان شاہ سلجوقی بادشاہ سی اپنے سپاہیاں دے نال ایک دن شکار کرواتے میدان دا نکلیا جناب وہ شکار کے لیا انہیں شکار کے لیے سپاہی سن نالے دے جڑے نگران سن دے محافظ سن جناب ادھر والے انہیں تو بے غور دی گاؤں دا بچہ چھوٹا جاری اے نو گاؤں دا بچہ کھولے سبا کر لیا وہ دے گوشت پر کباب بنا کے نہ اڑا چھڑے اے پولیس والے شروع تو آج پرانی عادت چلتی آ رہی ہے اے پولیس والے یہی کام کرتے ہوندے ہیں مظلوماں دا مال کھا جاندے ہیں بے وقان دا مال کھا جاندے ہیں انہاں دے نام سے پاندے نے غریب دی گان ذبح کر کے کباب بنا کے اڑا چھڑے ہڈا پکا چھڑے جناب بی بی بڑے بڑے بیوہ ہو سی بیچاری چھوٹے چھوٹے بچے ہیں اے بڑی پریشان ہو گئی اللہ دے کے اپنی عرضیاں پیش کر دیاں مالکا میں بے بس ہوں تو تے بے بس نہیں نا اے جناب نے آکھیا رستے تے کھڑی ہو گئی جدوں بادشاہ شکار کر کے واپس آیا ایک نہر دے پل تو گزر ہونا سی اے نہر دے پل تے کھلو گئی بی بی جدوں بادشاہ گزر لگیا انہیں روکیا بادشاہ دے قریب ہوئی بادشاہ سلطان شاہ سلجوقی نو آندی ہے بادشاہ سلامت میرے کو سوال دا جواب دے کے جانا دے اے تیرے سپاہیاں نے میں بیوہ دی گائے نہ ذبح کر کے نجات کھا لی ہے دس بادشاہ انصاف ایس بولتے دینا ہی کہ سرات بولتے دینا ہی ایس بولتے میں انصاف دینا ہی کہ یہاں کے اللہ دے دائر دے کل سرات میں انصاف دینا ہی اور بادشاہ دے میں اوٹھے میاں دے طاقتہ کوئی نہیں میں ایتھے ہی دے کے جانا چاہتا ہوں اے تیرے ایسا پانیاں نے میری گان نجاز حڑا پکر لی ہے ایبر میں ایدی عوض ایدی جناب ایک گان عوض ایدی 7 گاواں اس بیوہ عورت لیدیاں 7 گاواں رو دے کلو معافی بھی منگی معافیاں بھی منگیاں اپنا گناہ جنی زیادہ جو دی معافی بھی طلب کیتی ہے اس وجہ تو اگر کسی نہ حق دبا کے بیٹھا ہے خدا رہو دا حق واپس دے دے جو استعمال کرتا ہے انہوں نال اضافہ نہ واپس اٹھا دے وہ دیکھ لو معافی بھی اتنے دنیا دے منگل ہے قیامت کے پل دے صاف دینا پڑا اٹھائی پل سرات دے جا کے جواب دینا پڑا اٹھائی وہ تیرے پر دن و دلار بھی کوئی نہیں نیکیاں ہونیاں نے انہاں مظلومہ لے جانیاں نے انہاں دے قرآن تیرے پڑھ لیں جب پہ جانے ہیں تو تم جہنم کا منہ دیکھ لینا ہے اس وجہ تم دنیا دا موقع ہی کسے تم بددعا نہ لیا کر کسے کمزور تے ظلم نہ کریا کر کسے غریب نہ زیادتیاں نہ کریا کر تو طاقت والا ہے طاقت دے نشے اندر آ کے تو اختیار والے اختیار دے نشے اندر تو اقتدار والے اقتدار دے نشے اندر آ کے تو جناب قوت والے قوت دے نشے اندر آ کے کسے غریب دے نال ہاتھ رنگین نہ کریم وگرنہ اللہ دی ذات بڑی طاقت والی ہے وہ بھی گرفت بڑی زبردستی کسے غریب دے نال زیادتی دنیا اندر نہ کری کسے کو بددعا نہ لئی کسے کو ہا نہ لئی توبہ والے آ کر کوشش کریا کر محنت کریا کر اصل عمل کر اس نے سلوک نہ لیا کر لوگ تینوں دعاواں دے دعاواں دا ذخیرہ لیا کر بددعاواں دا ذخیرہ اپنے واسطے نہ لیا کر خطرناک دنیا بھی برباد آخرت بھی برباد ہو جائے گی اللہ کی دعا اللہ سانو کسی کلونی بد دعا کو بچن دی کسی بھی آپ کو بچن دی اور دعاواں لین دی اللہ توفیق نصیب فرمائے وما علینا الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون أقول قولي هذا أستغفر الله لي ولكم ولسائر المسلمين اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين